السلام علیکم۔ سیانے کہندے بئی گوڈے ڈھڈ توں اگے نہیں ہوندے۔ ملاں نے ساڈے کولوں 250 روپے کماد لیا، کہندے تہانوں 80 روپے کھنڈ دیواں گے۔ لے 4 مہینے لنگھے آ، اوہ 250 روپے والے گنے دا رو کڈھ کے نا تے سانوں 200 روپے کھنڈ دئی جاندے کلو۔ اوس ٹائم اوہ ڈیو بنا کے دیندے سی بئی پیسے ہے نہیں، کھنڈ لے جاؤ۔ ہن اسیں اوہ ڈیو لے کے جاندے آں، لے سانوں ہن اوہ پیسے دئی جاندے، کھنڈ نہیں دیندے۔ قیمت جو ڈبل ہو گئی۔ ہن سرکاراں تے اوہ پولیساں جیہڑیاں اوہ لبھدیاں سٹاک کھنڈ دے، کتوں لکھ بوری پھڑ لئی، کتوں 1000 پھڑ لئی۔ میں ایہہ گل پچھدا بئی اوہ کھاد نہیں پھڑی جاندی جیہڑے سٹاکیاں نے سٹاک کیتی؟ اوتھے وی چھاپے مارو، کھاد وی پھڑ کے دیو سانوں۔ زمیندار چنگا بھلا چودھری سی، لے ایہناں نے منگتا بنا کے رکھ تا، رول کے رکھ تا۔ سرکاراں تے اک پاسے، سانوں ایتھے بندے نہیں جین دیندے۔ بئی اوہ سیانے کہندے نیں بئی چوراں دے پیر نہیں ہوندے، میں کہندا چوراں چ بندیائی وی نہیں ہوندی، بئی چوری ہوندی راہ راہ دی۔ کل کسے نے نرما چگیا، اسیں کوئی نہیں بولے۔ لے اج کوئی تیلی جھاڑ کے لے گیا۔ 18,000 توں اتے نوں من آ تیل، ایداں دی چوری وارے کھاندی بھلا؟ اوہ بندے نے پٹھے وڈھے، میں کھورا کڈھدا کڈھدا توڑ اوہدے گھر کھرلی چ جا کے پٹھے پچھان لئے۔ تے مینوں کہندا، "یار توں پٹھیاں نوں چھڈ، توں دیکھ مجھ کیسی رجی ہے۔" لے شرم نہیں آندی بندیاں نوں؟ میں کہیا، "بہت سوہنی رجی ہے ماشاءاللہ مجھ تیری۔" ایداں دے بندے منگ کے کھا لو، منگیاں وی نہیں کوئی دیندا ایداں دیاں نوں۔ اوہ جداں کوئی چودھری اپنے ڈیرے چ بیٹھا تے اوہدے کول ٹٹے پیسے ہے نہیں سی، کوئی منگن والا آ گیا۔ اوہنے مراثی نوں اشارہ کیتا بئی دے ایہنوں کجھ۔ مراثی کہندا، "چودھری صاحب، ایہنوں اس حال چ رکھیا کہ رب نے، آپاں ایہنوں پیسے دے کے رب نال دشمنی لینی ہے؟"